یا سیدہ یا مولتی یا سیدہ الہی عظمت وال محمد صدقہ وارث زمانہ دا جلد ظہور یوسف سیدہ دی نلین چمن دے قابل بنا جتنے آدمی پریشان ہیں مالک اللہ پریشانیاں تکلیفہ دور فرما مقروضاً قرض ادا فرما علی اکبر دی جوانی دا صدقہ جملہ مومنین دے جوانہ دی زندگی دراز فرما وسدرہ منو گھر وسدرہ منو بہڑے جتھا جتھا بادشاہ حسین دا ذکر ہوندے جتنے ماتمی ازادار سادات غیر سادات ملت دے شہدہ حاضرین مجلس دے جتنی مرومین بالخصوص سادات ازام بانیان دے جتنی مرومین چولن دا خالق درجات بلند فرما صدوے بادشاہ دی اوکی قید دا واسطے جتنے ماتمی بے جرم قیدن قیدن رہا فرما جتنے بیمار ہیں اس بیمار دا واسطے جندے بیماری دا نہ ہے غیرت جڑ 40 سال ماں دے برکے کو رت رو در سیدہ جندہ جگر پھٹ گیا خون اکھاں تو بہ گیا جہاں غریب دی حسرت تک آئی متاں کو یان کے پچھے ڈسے ہاں اکبر کو برچی کی میں لگی اے قبولوں نے جہاں دی حسرت تک آئی متاں کو یان کے پچھے ڈسے ہاں جڑی بابے نال نہیں بلیں دی تیرے سامنے وہ حرامی نال کیوں بلیں دی اس بیمار دا صدقہ مالک اللہ جتنے ماتمی بیمار ہیں نصیحت کاملات آفر جتنی انجولیاں سکھ دیا اس بی بی دی غربت دا واسطہ ہی جڑی یارہ محرم دنی کربلا دے تپ دے بل دے میدان چ جھولی اللہ پتر سمال کے ٹر پہ فطرت جنہیں نہیں کی تھی واشب قیام گھر دی ہوئے مستور یہ اللہ جھولی چ اس پتر تے ماں کو اپنے ویڑے چی کم پائے ونجے ماں دی عادت ہوندی ہے پتر سما کے ٹر دیا گئے دے دی پچھائے قدم قدم دے دی نہیں ہے جتا پتر ستا ہوندس بیمارہ دے یارہ محرم دے دین کربلا دے میدان چ جڑا مامل ٹرن ماما لگن ردین میری ماں تور تور کے پیچھے دے دیا جولیاں آباد فرما جنہیں کو دیتے نہیں زندگی اندراز فرما انہاں پتران دیا ماما دا صدقہ مالک انہاں کو مکمل صحت کاملات فرما ہر ممبر تے دعا مانگدا جی ضرور ہر ممبر تے دعا مانگدا مالک اللہ اتنے تک ماتمی عزادار کو موت نہ دے میں جتنے تک دیاں بہنہ نال رلا کے او جان ونج دکھن جتو دی ہس نو قدمت ہے بہنہ ہی 70 قدم تے دیاں لے ضربہ مرنا دی خنجر چاچا پہنی ہے رو رو کیا دے نمارو کے زخمی ٹھیرے تھوڑی دیر بعد غریب آپ پہ مروے سکی ونج دیکھو نگری ونج دیکھو گلیاں ونج دیکھو بازار جتھا بہ بہ ٹر دی رہی جندے ہر موڑ تے آدھی رہی ہے چادر دے ہو میں سچی ماں دی سچی دی وعدہ کریں دی اگلے موڑ تے بلا دے سا جڑے شاہ میں چوجڑ کے ولی مدینے آو کے نانے دی قبر تے جان پئی دھی چھنیے جڑے دیاں لے بیٹھو نبی دی قبر حل گئی قبر جواز بھی آن دی تھک پئی پرسا قبولوں نے رو رو کیا دی بیٹھو میرے نبیان دا سردار نانا نانا زمانے دا دستور ہے جو پیو دے بدلے پتر دیندن بھیراوان دے بدلے بھیرا دیندن تیری قسم ہے تیری امت سارے قانون بدل چھوڑن نانا بھیراوان دے بعد میں کو مارا بنگوے نے نانا غازی دے ہاتھ کٹ کے مارنے وقت کربلا تو گن کے شام تئیں میرے ہاتھ بند کے مرے دے رہے اے قبولوں نے رو رو کے آدھی بیٹھی تیری قسم ہے سوال برکہ دا کریں دیا ہم جواب جو پتھر مریں دیا رون دیا کھنال مانگ دعا شالا وارس جلدی آوے سادات دے ویڑے وس پوون شالا اندیاں رسیاں کھل پوون جڑی ہونی آدھی بھئی بابا بدلے تا پتران تو گنیندن میں تے تیری دیا ہے بابا تیرا قاتل شام تائیں میں کو مریں در رہے صلی اللہ محمد وآل محمد صلوات باواز بلند پڑھو اللہم صلی اکھی قدور دے سہارا دے چین دے اکھی قدور دے سہارا دے چین دے مولا میں کو بحق کے شاہر مشرق چین دے ہر بشر حسین دا ممنون جو کھیا تاہی تمنتا بیا دے بابا نیاز حسین
یا علی بادشاہ علیہ السلام مدد صلوات سارے صاحبان بآواز بلند اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی عجزت فی بیانہ اوہم الواصفین صلوات الصلاۃ والسلام علی النبی امی الہادی المہدی کوکب دری احمد المکی و محمد المدنی صلو علیہ وسلم تسلیما صلوات ہاتھ مک گئی بھین دی غربت دی میں بسم اللہ دے سلامتوں نے رشتہ ہی وکھرائی بین بھرا دادا پیاں ہاتھ مک گئی بین دی غربت دی تے ڈٹھاؤ تھیندا قتل بھرائے 8 بار دے بعد آئی ملن بھرا کوئی رجھ گئی آن دی میں بسم اللہ کرا پردہ سلامت اللہ کو دفع تیرے دل دا دیان مک گئی بھین دی غربت دی تیری ٹھاؤ تھیندا قتل بھرائے 8 بار دے بعد زندگی ہو گئی میں بسم اللہ کرا مالک تصیر دے بھی نوکر آدھا پیان اٹھے تھیندے قتل بھرائے 8 بار دے بعد آئی ملن بھرا کوئی رجھ گئی آن دی جن غازی دے نوکر بیٹھو لتھی غازی وانگو آئے محمل تو پتھر آتے دیر دکھیا ہے ہاتھ چوم کے ویر نمازی دے بیٹی پوچھ دیئے شام پردے ہونے میں بسم اللہ کرا نوکر جو میں بسم اللہ حال مک گئی بھین دی غربت دی تیری ٹھاؤ تھیندا قتل بھرائے 8 بار دے بعد آئی ملن بھرا کوئی رجھ گئی آن دی جڑے مات بیٹھو جوانی ہوئی لتھی غازی وانگو آئے محمل کو پتھراتے دیر دکھیا ہے ہاتھ چوم کے ویر نمازی دے بچی پوچھ دیئے شام دے نوکرہ ہاتھ کیوں جڑیں دے یہ وین کریں اب تھک بھئی آن ڈٹھیاں منزلان دی تے نفیس مزاج شہد
شہزادی تھئی داخل اپنی ہائیو مقتل وچو سن کے اولان اشادی جڑے ماتمی بیٹھو نوکران جدہ کل پوشاک غلابی کی تھی گئی نپیس سانگ پھر ہادی ہوڑ اکھیاں بند لکھار کارنا ماتم نوکران جدہ کل پوشاک غلابی دی گئی نپیس سانگ پھر ہادی ہوڑ اکھیاں بند لکھار خطابت سن دوازار چیان میں بسم اللہ کرا پردے ہونے لگ دفع میں بسم اللہ کرا مستور ونجے بازار دے بچ شالا ہوئے سنال بھرا ہوئے بدماشاں دا نارش ہوئے منگور کل حبدار دعائے مٹی دے بہ کے روندے کیوں آدھے آئے سجاد نال ہانی دو بھینا نہیں لفظہ ٹورا اور باتم کرا سجاد نال ہانی دو بھینا نہیں لفظہ ٹورا دھرا ہے ہر موڑ تے آکھے آئے رہا دے وہ میرے نال اکبر دی مان نہ کرا میں بسم اللہ کرا پردے سلامت ہونے جوانی نصیب ہونے ہاتھ کیوں جڑیں دے سجاد نال حالی دو بھینا نہیں لفظہ ٹورا دھرا ہے ہر موڑ تے آکھے ہائے اور رہا رے وہ میرے نال اکبر دی سن رونے ہو ارے روندی اکھا دے کے کمین بھی اکھ رہنا جڑے ویلے سیدہ دا کافلہ پہنچے بازار سجاد نال آنی دو بھینا نہیں لفظہ ٹورا نہ ہو رہا ہے ہر موڑ تے آکھے ہائے اور راہ دے وہ میرے نال اکبر دی میں بسم اللہ پردہ سلامت انہوں جلے کافلہ پہنچے بازار یوں وینڈ کرے میں سیدہ دا کافلہ پہنچے بازار ظالم تو پوچھانے کیویں گی نو حرام یاد آئے اگوں سار ہوں میرے کاری آدھے کاری میں کھڑا پڑتا ہے اس حرام ہی نہیں آتا کمی ناد آئے اگوں سار ہوں پچھوں قیدی با ترتیب ہمارو پتھر صدا دکھو آئیو کار گئی ہے تے اپاس دی موت جنہ سار دا پرسا دیونے ظالم دا بچا دے جرنائل اپاس دان سار ہوئے آلیاں دے آئین قریب آنکھیں ویکھ کے غالی میری اپنی قسمت تیرا اپنا بھائر جنہوں کرا نہ کرا میں بسم اللہ کرا حوصلنا دھیاں دے پردے ہونے ظالم دا بچہ دے جرنائل عباس دان سارو ہوئے آلیاں دے
قسمت تیرا اپنا بھائن میں بسم اللہ کرا نوکرا میں بسم اللہ کرا مالک پرسہ قبول فرماؤں نے جرنائل عباس دان سار ہوئے اہلیان دیان قریب آگے ویگ گنالی میری اپنی قسمت تیرا اپنا بھائن نصیب آگے ویگ پردے ہونے میں بسم اللہ کراں ہک دیکھوائن جھرنائل عباس دا سار ہوئے آلیاں دیہائن قریب آکھ ویکھ کے غاوی میری اپنی قسمت میں بسم اللہ کرا ایک دکھ ستر سیدادہ لٹا ہویا پور پہنچے بازار نوکر تیرے دے میرے چوتھے سردار دا نوکر جوانی ہوئی نام ہے عبداللہ تجارت دا سامان لال کے آیا ودا شام بھائی جان نوکر بھیجنے سمجھو بازار دا منظر دیکھو جڑے رونے بیٹھے ہو بازار چاہیے عجیب منظر اٹھانے سیدادہ کمین تبل وجہ نے کوئی شرابہ پہ پیندے آئے لیکن شامی دا مونڈا حلاؤ کیا دن خوشی کیوں ہے سیدہ معافی دے زوئی کارمیا دے باغی مارانے لاو دے باغی آئے آدن کتھوں دا وسرا کتھا مارانے جڑے ماتمی بیٹھے ہو حرامی آدن وسطہ مدینے دا کٹھا کربلا تماچا مار کیا دے شرم دیویانی وسطہ مدینے دا کٹھا کربلا آدھے حیاء کرو خوشی شام کیوں ہے ایک ظالم آدھے کلن اودے نال بھینیال اودے نال کرنا ماتم نو کھرا اودے نال دھیائیال بادشاہ حکم دیتا ہے سار سانگا دے گھلو نو کھرا مسافر لگ گئے یار آرام کر بینا مسافر لگ گئے آدھنو قیدی دکھاواں آدھے قیدیاں کو نمی گل ہے آدھے ترائے گلہ نمی گل آدھے پہلی گل ہے قیدی سونا بہوئے آدھے لوجی گل ہے لوگ پتھر مرہندنو دعا دھندہ ہے آدھے تریجی گل ہے روندہ رات ہے پڑھدہ قرآن ہے نوکرا پہلا موڑ مڑ دے پہن جڑے بھینا لے بیٹھے اگلی ستر پردے دے اندر ماما بھینا واسطے پیس نگاہ نالا لے دا مونڈا حلائے زد یار کہڑے نبی دی شریعت پردہ داران دے ہتھیں جرسیاں پاؤ تیرے ملک دا قانون عورت قتل کی دکھڑی ہوئے سے کہ زیادہ رسیاں نہیں پہنی کہڑا جرم علی دی دھیدہ نو بھرا کوئی کھڑی آئی ہتھیں جرسیاں پئی کھڑی آئی جڑے ماتمی بیٹھے ہر موڑ دے آدھی رہی چادر دیو نو کھڑا دوجھے موڑ دے نگاہ پئیس ممبر دی قسم ناو للے دا مونڈا حلاو کیا دے یار ظلم ہکی رسی جدو کہہ دی رسیاں دنائل مکھ گئیاں لگ دے پیو تے پترن آدھے کیوے آدھے وڈا سیدھا ہوندہ ہے چھوٹے دی آواز آندھی ہے بابا چھکا تھی میری گردن رکھ دیئے جنہاں چھوٹیاں دھیاں ممبر دی قسم تریجھے موڑ دیکھ منظر رٹھائے نالا لے دا مونڈا حلائے سادھ یار ظلمے
کی میں آدھے ناکل سالے قتل ہوئی آئی اندھے بچے فریاد کی تھی 80,000 بندہ برباد ہو گیا آدھے جانور آئی سامنے دے 4 سالان دی بچی ہے گالا لی رسی تنگ سانگ ہلا کیا دے پڑھ قرآن میرا کہن مجھنا کھڑا لا بابا آدھے تو قرآن پڑھ دا جو لے میری ماں سفر کر ماتم نہ کرا زندگی دا نہیں پتا جی جوانی ہوئی پڑھ قرآن رون دے واللائن میں بسم اللہ کرا اٹھائیں نیتا عبداللہ رون دا بیٹھ رون دا نہیں ٹھائے سادے کہیں روایا نے مسافر ضرور ہوں مگر میں بے وارث نہ میں مدینے میں سیدہ دا نوکران بدلہ گنسان جڑے ویلے بدلے دا نام ہے آدھن کہنے کول بدلہ گنسان جیسا گروہ آئے آپ رد ودن ہو دو آدھن کلہ نہیں اندھے نال بھیڑی ہے اندھے نال دھیاں آخری وائن آدھے نال تینو کہہ دے لکھوں جھنکیس آدھے میں کو سردار دی من ہے آدھے عبداللہ جولتے بھامن جول گل سن کہہ دیہن مدینہ دے وسدے پہ جان جڑے ویلے لفظ مدینہ آئے نالائے نہیں سنبھلا بھاج پوئے سید آدھا جڑے ویلے بازار آئے دیواراں دے خون ڈٹھے سید معافی دے سو دیواراں دے خون ڈٹھے کی شامی تو کچھ آئے خون کیوں ہے حرام یادے ہونے باغی دیاں بھیڑاں لگ گئی تمہاں جمار کیا دے شرم نہیں آندھی لکھ دا مائی پیاں لکھ دے تو سائیں پایا ظالم دا بچہ دے تھوڑی دیر پہلے آمیا رسی ہکائی گال چوے تھا آدھے راش ڈھیر کوئی بی کائیں دیوار دیوانے جھڑ دی آئی کوئی بی کائیں دیوار دیوانے جھڑ دی آئی رو رو کے آجن عباس بھرنا رول گئی نہیں جی نو کھرا میں بسم اللہ کرا جوانی ہوگی آخری بھر آدھے لوگ دربار دو ویندے پائے آئین میں پچھو بھاج پیو جڑے ویلے دربار چاہیں سامنے ایک ظالم بادشاہ تخت بیٹھا جنے ہاتھی تشت سید معافی دے سو جنے بھی سونا دیا سر سید دیا ظلفہ کھبے دیا سجے ابرو کٹے ہوئے آئین پرداداران دے ہاتھاں جرسیاں آدھے ایک ظالم دے ہاتھ چھڑی آئی جڑی غریب دے لپاں دے لیند جنہ چھڑی لیند آئی کتے سارا لی بی بی آئی آدھی حیاء کار ظالم یہ لب میں وستے ویلے نبی کو جمدہ رٹھائے جنہ ساردہ پرسا دیوڑے آدھے سامنے ایک 4 سالان دی بچی آئی نوکر جنہ سڑی لیندہ ایک سار گھوڑے دی کر دینا سامنے ونج کھڑ دی آئی حقل مار کیا دیو میرے پاپے دے لشکر دا مجبور جرنا ہے میرے پیو کو چھڑا والا کوئی نہیں آدھے میں بچی دی غربت رٹھی ہے جنہ ماتم کرنا ہے میں پوری طاقت دے نال بندے ہٹائے جنہ ظالم دے کھول آیا ان دے ہاتھی جاد پا کیا دے حیاء کار کٹھے ہوئے کو کیوں مرے گئے ظالم دا بچہ دے نماز نہیں پڑھ دا جڑے ویلے نماز نام ہے جنہیں ماں دی کانٹھ تے متھا رکھی کھڑی آئی حقل مار کیا دی اممہ ہٹ وانی دی نماز دسن واسطے میں شام آئیا بی بی آدھی اللہ مانکار تو علی دی دھی شرابی بی بی آدھی ظالم میرا بھرا نمازی ظالم آدھے کوئی ثبوت دے جڑے مادمی بیٹھے ہو ساردہ پرسا دے چھوڑے حرامی آدھے ثبوت دے آدھے دی جرات علی بی بی آئی گھبرائی نہیں سامنے یحییٰ نبی دی قبر آئی علی دی دھی جھان پئیے حقل مار کیا دے گواہی دے میرا پھرا نمازی
ختم کرنا